السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی حفظ و امان میں رکھے، اور جو بیمار ہیں اللہ تعالیٰ انہیں شفا دے، اور جو بے اولاد ہیں اللہ تعالیٰ انہیں نیک صالح اولاد سے نوازے، آمین۔ تو کچھ دن پہلے میں نے آپ کے ساتھ ویڈیو شیئر کی تھی، تو سب نے بولا تھا کہ بیٹا پیدا ہوا ہے، تو سوچا آج آپ کو بتا دوں بیٹا ہے کہ بیٹی۔ تو یہ میری پیاری سی بیٹی ہے، دیکھ لیں اس کو، سوئی پڑی ہے ابھی۔ پیاری سی بیٹی ہے، اس کا نام ہم نے رکھا ہے شبرا۔ تو آج ہم نے فیس بھی ریویل کر دیا اور بیٹا بیٹی کا بھی بتا دیا۔ تو آپ سب کمنٹس کر کے بتائیے گا یہ کس پہ گئی ہے، نیاب پہ گئی ہے یا مرہا پہ گئی ہے، کس پہ گئی ہے، کمنٹس کیجیے گا، ٹھیک ہے۔ دیکھ لو، اچھے سے دیکھ لو، پالا سا بیبی دیکھ لو، اٹھ گیا ماشاءاللہ۔ اٹھ گئی ہے تو؟ ہاں بھائی، نیاب جیسی لگ رہی ہے یا نہیں؟ نیاب کی بہن نیاب جیسی ہے۔ چلیں جی، بہت ساری دعا کیجیے گا شبرا بیٹی کے لیے، اللہ تعالیٰ اس کے نصیب اچھے کرے اور صحت والی لمبی زندگی دے۔ یہ ہماری شہزادی بیٹی ہے شبرا۔ ابھی جو ہے آپ سب نے ماشاءاللہ پڑھنی ہے۔ یہ میری پیاری سی بیٹی ہے شبرا۔ شبرا ابھی سوئی ہوئی ہے۔ شبرا کے ہاتھ دیکھیں تو ماشاءاللہ، دیکھو تو، پالا بیٹا ماں صدقے جائے۔ بیٹا کاکا ہے، پاڑا ہے ہمارا کاکا۔ ابھی سویا پڑا ہے۔ ایسے دکھتا ہے ہمارا کاکا، ابھی نیند ہی کر رہا ہے ماشاءاللہ۔ اماں جی کے پاس آئے ہیں اور اماں جی نے یہاں پہ پاتھیاں بڑی پیاری تھپی ہوئی ہیں، دیکھیں تو بڑی صفائی کے ساتھ بنائی ہوئی ہیں، کیونکہ یہاں پہ ایہدے نال ہی اگ جلائی جاندی آ۔ اردو بولیاں بہتا ساہ چڑھدا، پنجابی ٹھیک آ۔ ہاں جی۔ بالن نہیں لبھدا۔ ہاں میرا بچہ۔ کی حال آ اماں جی، ٹھیک ہو؟ شکر۔ صحت طبیعت ٹھیک آ؟ طبیعت نہ پچھ، کی حال آ پت، ٹھیک آ؟ ہاں، سیک مارن ڈئے جے اماں جی۔ سیک مار گیا، وڈیرا ساڈا تے پرسوں مر چلیا سی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کی ہو گیا سی بابا جی نوں؟ نوں بخار چڑھ گیا پت۔ اوئے ہوئے، اج کل ایہہ وائرس پھیلیا ہویا جے، خیال کریو جے۔ تے چھٹ چھٹ کے بھجے سن، دو جنیاں پھڑن والیاں چھٹ چھٹ بھجے باہر۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے بھائی اونڈیاں نوں سدیا، اوہ وچارے لے کے گئے اوہدے کولے، چھت چ۔ اچھا۔ اوتھے جا کے اوہناں نے کوئی دوائیاں شوائیاں دتیاں، بخار دے وچ ٹیکا وی نہیں لاؤندے۔ ہاں، ظاہری گل آ، کچھ عمر دا وی تے تقاضا نا، فیر محنت مشقت، ظاہری گل آ۔ ہن تاں نہ کل دا نماز پڑھن وی نہ مسیت وی نہیں پج سکدا، نہ دل کردا وی جاؤں، پنج وقت نماز مسیت۔ اللہ تعالیٰ قبول کرے جی نماز پڑھی ہوئی۔ بہہ جاؤ لمے، بیٹھ جاؤ بزرگو۔ اچھا۔ مجبوری ہوئی کھڑی ہوئی بہت، اینی سچی گل آ، میں تاں رواں پٹاں پت، گھاٹا بھاویں چنگا ماڑا۔ ہور کی، صحیح گل۔ سر دا سائیں آپدا ہی۔ سر دا سائیں آپدا ہی ہوندا۔ ساری عمر اچھی راشن لے کے آؤن۔ اچھی نبھائی آ ساری عمر۔ صحیح گل آ۔ اللہ سب نوں ہدایت دیوے، سب ہی اچھی نبھاؤن۔ اماں جی، کی پکایا اج ہانڈی چ؟ اج پت کچھ نہیں پکایا، اج دوپہرے پکایا سی رواواں دا سالن۔ اچھا۔ اوہ پورا پیا ہویا، نال کھا لیا۔ صحیح، صحیح، صحیح۔ ہن کچھ نہیں پکایا۔ صحیح آ۔ ہور تسی سناؤ، بچے ٹھیک؟ شکر اللہ دا، اللہ دا بڑا خاص کرم آ۔ کڈھ کے رکھیاں ہوئیاں، پکھا لے گئے اگلے۔ ہاں، پکھا چک کے لے گئے آ۔ ہاں۔ بیڑا تر جے۔ میں تینوں اودوں وی پت آکھیا سیگا، میں کہیا اگلے دا بگانا پکھا اوہناں نے لے۔ ہائے اللہ، میں مر جاں۔ تے آ ہن ہوا جھل جھل کے، اوہ اوتھے منجیاں ڈٹھیاں سی، اوہ اوتھے، ہاں۔ اوتھوں لے آئیاں ہن کڑیاں چک کے۔ دوپہر دے اسی اوتھے بیٹھے۔ کنی ماڑی گل آ، چلدا رہن دیندے تے کی جانا سی؟ اوہناں نے وچارے آپدا سامان جو لجانا سی اوہناں نے۔ ہاں۔ تے فیر ایداں۔ ہن بزرگو فیر مسئلہ تاں سارا پکھے دا۔ ہاں جی، کیوں ہن بیمار بندہ ہیگا تاں پکھے دا مسئلہ۔ اللہ تعالیٰ صحت دیوے ایہناں نوں۔ پکھا لے کے آواں گے بئی انشاءاللہ، پکھا لے کے آؤنا میں، یاد کرایو مینوں اگلی دفعہ۔ ہاں جی۔ اگلی دفعہ تاں پت مہینہ فیر ہو گیا۔ جدوں مر جاں گے تھاں تے، ہن تاں دیہاڑی اک نہیں کڈھی جاندی میری دھیے، توں ویکھ لا مہینہ کتھے پیا۔ اے کاکی، توں قابو ہو جانا سی، پکھا کیوں چکن دتا میرا بچہ؟ لمک جانا سی پکھے نال۔ اوہدے وی نکے نکے نیانے وچارے کی۔ ہاں، ہاں۔ بچے نکے، اوہ جیہڑا پرلی کوٹھی تے رہندا سی منڈا۔ اچھا۔ اوہ تاں چلا گیا نا۔ تے ایہہ تاں ماڑا ہویا، میں تاں کہیا میری ماں نوں ہوا لگن ڈئی۔ ہوا تے اوہ ویکھو اوتھے بیٹھے آئے آں دھیے، ہن سویر دے آ پکھیاں ویکھا۔ صحیح گل اے۔ تیری مرضی آ پت، ہن ویکھ لے۔ ہن جے توں ایتھے پھردی آں، جے آؤندی جاندی لے آویں تاں چنگی گل اے، جے پھردی آں توں ایتھے۔ پھردی آں، ہور کی، صحیح گل۔ اجے توں، اجے تاں نہیں مڑ جانا، فیر آؤنا ہی نہیں گا۔ ہاں۔ اجے توں گھراں چ پھرنا، سویرے وی آؤنا، پرسوں۔ نہیں، سویرے نہیں آؤنا اماں۔ ہاں۔ نہ، میں صرف ایتھے آئی آں تہاڈے کول بس۔ اچھا۔ تے ہن پکھے دی میری مجبوری اے۔ اللہ رکھے میری زندگی۔ ہاں جی، اللہ میاں۔ نال تہاڈیاں دعاواں دے۔ اللہ تندرستی دے میری۔ انشاءاللہ کل نوں پکھا آ جائے گا۔ تیری ہن ٹھیک آ؟ ٹھیک آ پت۔ چلو، اللہ میاں تینوں حج کراوے میری دھی نوں۔ اللہ میاں تینوں بچہ تیرا اللہ تندرستی دے۔ ثم آمین۔ ٹھیک ہو گیا اماں جی؟ ایہہ لو، ایہہ تہاڈی پکھی تے ایہہ تہاڈے واسطے راشن میری پیاری جیہی بیٹی سارہ دی طرفوں۔ اچھا۔ اوہدے واسطے بہت ساری دعا کریا کرو، اللہ تعالیٰ اوہنوں بہت ساریاں کامیابیاں دیوے، زندگی دیوے، صحت دیوے اللہ پاک، آمین۔ ایہہ لو، بسم اللہ پڑھو۔ ایہہ تسی سویرے جیہڑا نا فریش چکن منگا کے بابا جی نوں پکا کے کھلانا ہے۔ اچھا جی۔ ہاں جی۔ تے پت میری نا کرسی وی ٹٹی۔ کیہڑے والی؟ اوہ دکھاؤ نی پت۔ اماں دے خرچے ودھدے جا رہے آ۔ توں دھیاں نوں اماں دسدیاں، ماواں دسدیاں ای ہوندیاں دھیاں نوں۔ دھیاں دے کول نہ پھولئیے تے کیہنوں دسیے؟ ہیں بابا جی، تسی تاں ہن بڈھے ہو گئے تے اماں ہن میں کی کراں اماں؟ اماں نوں مینوں تسی نال لے جاؤ، میں گھرے چلو جانے، روٹی تے پکا لیا۔ اللہ تہانوں زندگی دیوے۔ ٹھیک آ بیٹا، ٹھیک آ، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک آ، میں دیکھ لئی، دیکھ لئی۔ چونڈیاں پے پے کے نا۔ چونڈیاں پیندیاں، ہاں، ہاں۔ ٹٹی پئی آ ساری، آ ویکھو۔ اچھا۔ اودھروں۔ تے ایہہ کیہڑی سیگی؟ ایہدے وچ اوہ لگا ہویا سیگا؟ ایہہ لگا سی وچ پیک جیہی ایہدے۔ اچھا۔ اوہ گئی ٹٹ پت، ہن ایہہ لانہواں توں ٹٹ گیا تے ہن نا بیٹھا نہیں جاندا۔ ہائے اللہ۔ اوہ نا چونڈیاں پے پے سارے ہتھاں پکے پئے۔ چلو انشاءاللہ۔ پکھا لیاواں یا کرسی؟ نہ، پہلاں مینوں پکھا، میں ویکھ پت جان نکل۔ چونڈیاں برداشت کر لو گے، لیکن گرمی نہیں برداشت ہوندی۔ چونڈیاں، اوہ ہن چونڈیاں تاں دھیاں ہی میریاں ہٹاؤن گیاں۔ ہاں، چلو اللہ تعالیٰ خیر کرے گا۔ تینوں وکھانا سی، وکھاتا پت۔ ٹھیک ہو گیا بزرگو، پریشان نہ ہووو۔ کرسی تے تہاڈا پکھا آ جائے گا۔ میں شکر گزار ہاں، میری پیاری جیہی بیٹی جیہڑی سارہ وا، ساڈی پیاری جیہی بھین آ ناظمہ ڈنمارک توں، اوہناں دی پیاری جیہی بیٹی آ۔ اللہ بہت دے ان کو، آمین، آمین۔ کامیابیاں دیوے، نصیب اچھے کرے۔ اللہ میاں اوہنوں بہتا دے۔ آمین ثم اوہنوں اللہ میاں اوہدے کول اینا کو دیویں جیہڑا ساڈے غریباں نوں چلو سر تے ہتھ رکھ۔ ہاں جی، صحیح گل۔ تے کھانے آں تے دعا کر۔ بالکل ایسے طرح ہی آ۔ بہت شکریہ جی، جزاک اللہ خیر۔ چلو جی، اللہ پاک دا شکر ادا کردے آں، پنکھا جیہڑا اوہ لے آندا وا۔ گرمی اینی شدید پین ڈئی آ، اک چیز ہی لیا ہوئی آ، کرسی بےبے دی فیر رہ گئی آ، بےبے دے کم نہیں مکنے۔ ہیں بےبے، فیر آ گیا جے پکھا۔ ہو جاؤگا۔ صحیح گل آ، بالکل۔ اللہ میاں تندرستی دیوے تینوں میرا پت۔ اللہ میاں تیری حیاتی کرے تے اللہ میاں، چلو، عمر وی تینوں لگے۔ اللہ تعالیٰ تہانوں زندگی دیوے ماں جی۔ صحت آلی لمبی زندگی دیوے۔ پکھا تہاڈا آ گیا وا۔ بڑی تہاڈی مہربانی۔ مغرب دی اذان وی ہون لگ گئی آ۔ یقین کرو، اینی گرمی آ، اس گرمی دے وچ چیزاں خریدنیاں، پہنچانیاں بہت مشکل کم۔ اللہ تہاڈا بھلا کرے تے اللہ آمین، آمین۔ میرا بچہ سوہنیا۔ سچی سرکار۔ قریب آ جائیں۔ ایہہ ایس ایدھرلے چلائیں پت، بورڈ چ ایدھرلے چ۔ ایہہ ایہدے چ۔ ہاں، اتلا، اتلا، ادھرلا۔ ایہہ ہی آ۔ کیوں چلیا کیوں نہیں؟ ایدھروں بند ہونا۔ صلی اللہ۔ رکھ دو پکھے ہن، ہتھ نال چلنے بند کر دو۔ اچھا پت، بند کر۔ اچھا میری دھیے، بڑی بڑی تہاڈی مہربانی۔ شکر آ میری دھیے، اللہ میاں تہانوں بہتا دے۔ آمین۔ بڑیاں بڑیاں دعاواں میری دھی نوں کردی آں۔ اللہ تعالیٰ تہاڈیاں ساریاں دعاواں قبول کرے۔ باقی رہ گئی تہاڈی کرسی، انشاءاللہ اوہ وی پہنچاواں گے۔ اچھا۔ ایہہ جیہڑا پکھا وا، ساڈی بہت ہی پیاری جیہی سسٹر نے، ناظمہ ڈنمارک توں، تے اوہناں دی طرفوں تہاڈے تک پہنچایا گیا وا۔ اللہ تعالیٰ اوہناں دا دتا ہویا قبول کرے، پوری فیملی نوں اپنی حفظ و امان چ رکھے۔ آمین۔ بہتا بہتا دے۔ آمین ثم آمین۔ کراوے اللہ میاں، اوہنوں اینا کو دیوے جیہڑے غریباں دے سر تے۔ ہاں جی، بالکل ایسے طرح ہی آ۔ یقین کرو، اینی کو شدید گرمی پے رہی ہے۔ اس گرمی دے وچ تسی ایتھے بہاولپور دے ایریے دے وچ 10 منٹ وی باہر نہیں کھڑے ہو سکدے۔ بندہ مرن آلا ہو جاندا وا۔ تے اگر اینی شدید گرمی، جون دا مہینہ چل رہیا وا، ہوا بند آ، بہت زیادہ شدید گرمی آ، پکھا وی انسان کول نہ ہووے تے تسی خود سوچو کی بندا بندے دی حالت۔ ہاں جی، صحیح گل آ۔ چلو، ہن نہیں جھلنا پئے گا نا۔ اللہ دا بڑا شکر، الحمدللہ۔ اللہ میاں تینوں کامیاب کرے میری دھیے، تینوں دوہرے دوہرے۔ آمین ثم آمین۔ بہت شکریہ۔ بہہ جاؤ۔ اماں تے اج بوتل پلان لگی۔ کل جیہڑے پیسے دتے سی، مینوں لگدا گوشت نہیں لیا۔ ہاں۔ گوشت لیا، لیا، کیوں نہیں؟ بہہ جا سی۔ لیا وا، فیر بچ گئے وچوں؟ ہاں۔ اچھا، اوہ تسی پی لیو۔ مکریے کیوں؟ مکریے کیوں؟ صحیح گل اے۔ نہیں، بہت شکریہ، بوتل میں نہیں پیندی، میرے معدے چ درد ہوندی۔ دیکھ لو۔ ہاں جی، نہیں، سچی نہیں پیندی، بہت شکریہ۔ نہیں، میں کھاؤں گی۔ فیر کدے گرمی ذرا ہٹ جاوے نا، فیر کچھ پکاواں گے، نالے کھاواں گے انشاءاللہ۔ کتے آویں تاں فیر پکاؤ تے کھاؤ نا، تسی کھاؤ۔ صحیح گل اے، ضرور ٹائم کڈھاں گے۔ بہت شکریہ جی، خوش رہو، خوشیاں ونڈو۔ اللہ دے حوالے۔ ایسے طرح پکھے جیہڑے آ اوہ تقسیم کردے رہو۔ گرمی دے وچ کسے نوں پکھا میسر کرنا، یقین کرو، بہت بڑی نعمت اے۔ کیونکہ مینوں وی شدید گرمی لگ رہی سی، اگے کھڑی آں، سکون آ گیا۔ میں وی بہت ساریاں دعاواں دے رہی آں۔ ہاں جی، ٹھیک ہو گیا، بہت شکریہ۔ ہاں جی، ٹھیک ہو گیا۔ ہاں جی، آمین، آمین۔ ایہدی گارنٹی وی آ پکھے دی نا، لکھیا ہویا کاغذ دے اُتے نا، اوہ میں تہانوں دے جانی آں۔ تے انشاءاللہ پہلے تے خراب نہیں ہونا، تے جے ہو وی گیا تے اوہ گارنٹی تہاڈے کول ہوئے گی، ٹھیک آ؟ ہاں جی۔ اماں جی، ایہدے دو فنکشن آ۔ ایہہ بجلی تے وی چلدا، ایہہ سولر تے وی چلدا، ٹھیک آ؟ ہاں جی، اگر تسی سولر تے چلاؤنا چاہو تے ایہہ دیکھو، آہ الگ توں سسٹم لگا ہویا۔ اگے آؤ، ایہہ دیکھو، میں ڈر ڈر کے ہتھ لا رہی کتے کرنٹ تاں نہیں، پر نہیں، ایہدے چ کرنٹ ہے نہیں گا۔ ایس طرح لاؤ تے تسی سولر تے وی ایہنوں چلا سکدے جے، بجلی تے وی چلا سکدے جے۔ دو آپشن والا پکھا لیا کے دتا تاکہ دونے آپشن ہی استعمال کر سکدے آ۔ زبردست ہوا وا ماشاءاللہ، الحمدللہ۔ اماں جی دا دوپٹہ دیکھو اڑن ڈیا کیسے، زبردست ہوا لگ رہی اے۔ بچے دیکھیو کڈے خوش ہو کے، اوہ جیہڑے منجے تے بیٹھے آ، ایہہ گوانڈھی آ؟ گوانڈھی وی ہوا لین آئے۔ ہاں۔ چلو، تہاڈا پوترا کوئی وی نہیں، سارے آنڈھی گوانڈھی آ۔ صحیح گل آ۔ ایہہ سنبھال کے رکھیو جو تسی۔ ایہہ لو جی، پکھے دی رسید آ۔ خوش رہو، خوشیاں ونڈو، اللہ دے حوالے۔ ایہہ جی ساڈے بزرگ بابا جی نماز پڑھ کے ہنے ہنے مسجد چوں آئے آ تے بہت ساریاں دعاواں کر رہے آ۔ اللہ تعالیٰ ایہناں دیاں دعاواں قبول کرے تے اللہ تعالیٰ ایہناں نوں گرمی توں بچاوے۔ آمین ثم آمین۔ اللہ صحت دئے گا انشاءاللہ، ٹھیک ہو جان گے۔ تہاڈی پیار محبت دے نال نا، جنی تسی شفقت کردے او، انشاءاللہ سکھی ہو جان گے۔ صحیح گل اے۔ اللہ سب دی سوہنی کڈھے۔ آمین، آمین۔ میری پیاری سی بہن ہے ناظمہ ڈنمارک سے، ان کی طرف سے یہ آپ کے لیے دو بوری آٹے کی ہے۔ ٹھیک ہے، انہوں نے چکن لانے کا بولا تھا، وہ میں اس لیے نہیں لائی کیونکہ گرمی بہت زیادہ وا تے کوئی وی چیز تسی لے کے آندے جے اینی گرمی چ، اوہ ویسے ہی جیہڑا نا فیر فریش نہیں رہندی ہیگی۔ تے میں سوچیا ایہناں نوں میں پیسے دے دوں گی، ایہہ خود خرید کے تے فیر جیہڑا نا استعمال کر لین گے۔ تیرے کول۔ بسم اللہ پڑھو، ایدھر میرے ول توجہ دو، ٹینشن نہ لو، مل جائے گا۔ ایہہ لو، بسم اللہ پڑھو۔ دعا کرنی آ پیاری جی سسٹر ناظمہ ڈنمارک توں۔ اللہ پاک انہاں نوں سکھ صحت دیوے، جیہڑی باجی میرے بچیاں دے بارے سوچیندی اے، میرے یتیم بچے نیں، اللہ پاک انہاں نوں سکھ صحت دیوے، انہاں دے رزق وچ برکت پاوے اللہ۔ ایہہ تسی بچیاں نوں گوشت بنا کے کھلانا وا، ٹھیک آ؟ باجی، ٹھیک اے۔ ہاں جی۔ اللہ پاک انہاں نوں سکھ صحت دے باجی۔ ساڈے نا گھر دا پکھا کائنی باجی۔ چلو انشاءاللہ کوشش کراں گے، پکھا وی لے کے آواں گے۔ باجی، اوہ پکھا ہی سہی بھابھی دا پیا سڑا آیا پیا، میں تاں اوہدے تے پیسے وی نہیں لا سکدی، کچھ ہووے تاں کلھا پکھا ہے باجی۔ ٹھیک ہو گیا، انشاءاللہ پوری کوشش کراں گے۔ میں شکر گزار ہاں جیہڑی پیاری جی بھین ساڈی ناظمہ نے، اللہ تعالیٰ انہاں دے روزگار چ بہت ساریاں برکتاں عطا کرے، تاکہ اوہ ایسے طرح جیہڑیاں ساڈیاں بیوہ بھیناں، یتیم چھوٹے چھوٹے معصوم بچے آ، انہاں دے کم آ سکن۔ بہت شکریہ جی، جزاک اللہ خیر۔ آج طوبیٰ روتی ہوئی کو بھی دیکھ لو۔ طوبیٰ روتی ہوئی ایسی لگتی ہے۔ طوبیٰ دکھا نا ادھر، کیسے لگتی ہو روتے ہوئے؟ ہائے اللہ، میں مادا۔ غصہ ہو گئی، غصہ۔ غصہ کیوں ہو رہی ہو؟ کیا ہو گیا جوبا جوبا؟ ہائے اللہ، میں مادا۔ اڈو، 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 ککلو۔ مما صدقے جائے۔ غصہ؟ کیوں غصہ آ رہا؟ میری طوبیٰ کو غصہ آ رہا ہے، ماں صدقے جائے۔ کیوں غصہ آ رہا ہے؟ او، منہ میں نہیں ڈالتی۔ غصہ ہو جاتی ہے۔ دانت نکلے ہیں۔ دانت نکلے ہیں طوبیٰ کے دانت۔ بڑی ہو گئی ہے، بڑی ہو گئی ہے میری طوبو، ماشاءاللہ۔ ہاں جی، غصہ کری ہے ابھی۔ بڑے ہو کے دکھا دو۔ طوبیٰ، آ جاؤ، آ جاؤ، میں ککلو۔ آ جاؤ، میں ککلو، طوبیٰ۔ ہاں، اتنا غصہ۔ اللہ میں مادا۔ آ جاؤ ککلو۔ آ جا میرے پاس۔ مما صدقے جائے۔ پلیز آ جاؤ۔ چھوری آ جاؤ۔ ہائے ماں صدقے۔